جو شان ہے احمد پیارے دا، نئی شان او عالم سارے دا، نئی کوئی مثل اس راج دولارے دا، پڑھئے لا الہ الا اللہ لا الہ اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم صدق اللہ مولانا العلی العظیم نحن على ذلك لمن الشاہدین والشاکرین والحمد للہ رب العالمین ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایھا الذین آمنوا صلوا علیہ وسلموا تسلیما صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ خدا کی عبادت میں آگے میمونہ حضرت میمونہ دا ذکر ہے نا ٹھیک ہے ساڑھی امی جان روحانی امی جان اور ایسی امی ہے جنہ ماما سانو جنم دیتا ہے تواڈی ماں میری ماں تواڈی ماں یہ جڑیاں ساڑیاں ماما نے یہ صرف ایس زبان نال ثابت نے میمونہ ساڑی او ماں ہے جڑی زبان نال بھی ثابت ہے اللہ دے قرآن نال بھی ثابت ہے ٹھیک ہے جی تے ایک باری مچل کے بولو ذرا سبحان اللہ اور ان جملیاں دوتے احباب نے توجہ فرمانی ہے تے داد دینی ہے توجہ فرمانا خدا کی عبادت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ خدا کی عبادت میں آگے میمونہ خدا کی عبادت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ فقیروں میں تقسیم کرتی تھی دولت فقیروں میں تقسیم کرتی تھی دولت کہ جود و سخاوت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ خدا کی عبادت میں آگے میمونہ نبی کی اطاعت
میں آگے میمونہ ملا ان کو امت کی ماں کا جو رتبہ ملا ان کو امت کی ماں کا جو رتبہ ملا ان کو امت کی ماں کا جو رتبہ تو شفقت محبت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ خدا کی عبادت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ ایثار و الفت میں آگے میمونہ ایثار و الفت میں آگے میمونہ ایثار و الفت میں آگے میمونہ کہ ہر ایک سعادت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ نبی مسکراتے تھے باتوں پہ ان کی نبی مسکراتے تھے باتوں پہ ان کی نبی مسکراتے تھے باتوں پہ ان کی اسامہ ظرافت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے میمونہ خدا کی عبادت میں آگے میمونہ نبی کی اطاعت میں آگے گرامی مرتبہ ذی عزت ذی شرافت صاحبان ایمان و عرفان و ایکان قرب و جوار تو تشریف لان والے سنگیوں دوستوں بھائیوں اور بزرگوں ام المؤمنین حضرت سیدہ میمونہ المعروف حضرت میمونہ تواڈی تے میری روحانی امی جان نبی پاک صلی اللہ علیہ وسلم دے گھر دی زینت حرم پاک دی عزت اور میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت گزار سلیقہ مند اور دل دی سخیہ زوجہ محترمہ آپ دے حوالے دے نال پہلا حصہ اج جناب دیاں سماعتاں دے حوالے پیش کرن دی سعادت حاصل کراں گا۔ حضرت میمونہ باپ والوں 18ویں تھاں تے جا کے جیڑا دادا نبی پاک دا اوہی دادا جناب میمونہ پاک دا
18واں دادا نبی پاک دا اوہی جناب ام المومنین دا 18ویں پشت تے جا کے شجرہ نسب اکٹھا ہو جاندہ جناب میمونہ دے والد دا نام حارث بن حزن اور بنو ہلال دے نال تعلق عابدہ بنو حوازن بھی کیا جاندہ ہے کیونکہ اگے جا کے آپ دے ایک دادے دا نام حوازن بنو بکر بھی آکھے جاندہ ہے خیر انہ دے والد محترم مکہ دے رہائشی اور جناب میمونہ دی امی جان انہ دا نام ہند بنت عوف بن زہیر ہند بنت عوف آپ دا تعلق یمن دے مشہور ترین قبیلہ حمیر دے نال جس دے اندر حضرت طبہ حمیری جیسے اشاکان نبی پاک دے عقیدت مند اور ارادت مند پیدا ہوئے طبہ حمیری وہی بادشاہ نے جنہاں نے سینکڑوں سال پہلا مدینہ شریف علماء نو بسایا ایک خط لکھ کے سب تو بڑے عالم دے حوالے کیتا صندوق وچ بند کر کے کہ تسی اے خط اپنے بیٹے نو دینا او اگو اپنے بیٹے نو دین او اگو اپنے بیٹے نو دین او اگو اپنے بیٹے نو دین چلدیاں چونکہ مدینہ شریف نبی آخر الزمان تشریف لیاونی ہے تے اے میرا خط انہاں تک پہنچا دینا تے انہاں نو سلام بھی پیش کر دینا تے اینی کو گزارش کر دینا سونیا تیرے نال بڑا پیار کردہ سی اپنے غلامہ میں شامل فرما رہا ہے اے اس خاندان دی شہزادی نے جناب ہند بنت عوف یعنی حمیر قبیلہ شاہی خاندان ہے یمن دے اندر انہاں دا تعلق شاہی خاندان نال جناب میمونہ دی ولادت نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے نالوں تقریباً 22 سال ظاہری عمر دے حوالے دے نال آپ چھوٹیاں نے جدو نبی پاک نے اعلان و اقرار و اظہار نبوت فرمایا اس ویلے آپ دی عمر مبارکہ 18 سال جدو حضور نے ہجرت فرمائی مدینہ وال اس ویلے آپ دی عمر مبارکہ 30 سال مکہ دی اندر آپ دی ولادت بسعادت ہوئی جناب میمونہ دی والدہ دا میں ذکر چھڑیا ہند بنت عوف اس خاتون جنی خوش نصیب عورت دنیا تے ہے ہی کوئی نہ اتنے اعزاز اور شرف اس خاتون نو اللہ تعالیٰ نے عطا فرمائے اگر میں اس خاتون دا ذکر کرا آپ دی ماں دا تو میرا خیال ہے اج دا خطاب آپ دے حوالے تک ہی رہے گا لیکن سنو آپ دی والدہ ماجدہ سب تو پہلا شرف اے وے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی صحابیہ نے جان نثار صحابیہ اور اسلام دی وفادار خاتون اس بی بی ہند بنت عوف نو اے شرف حاصل ہے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجیت دے اندر یکے بعد دیگرے 2 بیٹیاں ہند بنت عوف دیاں حضور دے نکاح وچ آئیاں اور نبی پاک صلی اللہ علیہ وسلم دی اے دوری ساس تے نبی پاک دورے داماد نے اس عورت دے اور اے او خاتون ہے دورے داماد کی میں نبی پاک
حضرت زینب بنت خزیمہ رضی اللہ تعالی عنہا، حضرت زینب بنت خزیمہ نال نکاح حضور نے فرمایا، وہ بھی جناب ہند بنت عوف دی بیٹی نے، اور پھر کچھ عرصہ بعد چند سالہ بعد نبی پاک نے جناب میمونہ نال نکاح فرمایا، وہ بھی ہند بنت عوف دی بیٹی نے، اور یہ دونوں اخیافی بہنہ نے، یعنی دودھ شریک بہنہ نے، ماں دوہاں دی ایک مگر باپ وکھرے وکھرے نے۔ جناب زینب بنت خزیمہ دا انتقال ہو گیا سی، 3-4 مہینے آپ نبی پاک دے نکاح وچ رہیاں نے، اور حضور صلی اللہ علیہ وسلم دی واحد اے بیوی نے جنہ دا حضور دی ظاہری حیاتی وچ مدینے وچ انتقال ہویا۔ مکے وچ جناب خدیجہ تے مدینے وچ آ کے جناب زینب بنت خزیمہ دا انتقال ہویا، یعنی یکے بعد دیگر نبی پاک صلی اللہ علیہ وسلم دی زوجیت اندر اس عورت دیاں 2 بیٹیاں آئیاں۔ اس لحاظ دے نال بھی ایک خاتون ممتاز حیثیت رکھ دی ہے۔ نمبر 2، جناب ہند بنت عوف نو اے بھی شرف حاصل کہ ایک نہیں، دانیال پتر ایدے وے دھیان کری دے، اس عورت میں یہ بھی شرف حاصل ہے کہ ایک نہیں، 2 نہیں، 3 خلفاء الراشدین دے گھر اس بی بی دیاں 3 بیٹیاں آئیاں۔ 3 خلفاء الراشدین انہاں دے داماد بنے اور احساس بنی۔ کیڑے 3 خلفاء الراشدین؟ بعد از انبیاء سب تو بہترین شخصیت جناب ابو بکر صدیق، دوسرے نمبر تے جناب خلیفہ دوم مراد مصطفیٰ اور مرید مصطفیٰ جناب فاروق اعظم، تیسرے نمبر تے شیر خدا تاجدار حلتا جناب علی المرتضی۔ یہ تینوں خلفاء حضرت ہند بنت عوف دے داماد نے، جوائی نے۔ علاوہ ازیں اس عورت نو اے بھی شرف حاصل کہ نبی اکرم صلی اللہ علیہ وسلم اور جناب جعفر طیار اور جناب علی المرتضی، انہاں 3 شخصیتاں دیاں 3 چچیاں اس خاتون دیاں بیٹیاں نے۔ نمبر 1، حضرت عباس بن عبد المطلب نبی مکرم دے بھی چچا، جناب جعفر بن ابی طالب جعفر طیار دے بھی چچا، تے جناب علی بن ابی طالب دے بھی چچا۔ حضرت عباس بن عبد المطلب دی بیوی ام فضل لبابہ عامریہ رضی اللہ عنہا، اے بیٹی نے جناب ہند بنت عوف دی۔ اس لحاظ دلال نبی پاک صلی اللہ علیہ وسلم دی ایک چچی عباس بن عبد المطلب دی بیوی اس خاتون دی بیٹی جناب امیر حمزہ رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک دے بھی چچا، امیر حمزہ دی بیوی حضرت امیر حمزہ نبی پاک دے بھی چچا، علی پاک دے بھی چچا، جعفر طیار دے بھی چچا۔ انہوں نے اس خاتون دی بیٹی اروا بنت امیس دے نال نکاح کیتا، جدائی ہو گئی۔ اس نکاح دی وجہ تو نبی پاک دی بھی چچی اروا بنی، علی پاک دی بھی چچی بنی، جعفر طیار دی بھی چچی بنی۔ اروا دے نال نکاح ہویا، طلاق ہو گئی۔ پھر آپ نے نکاح کیتا
ارواح دی دوسری بہن دے نال، انہاں دا نام ہے سلمہ بنت عمیس، جدی کوکھ دے وچوں اللہ تعالیٰ نے حضرت امیر حمزہ نو بیٹی عطا فرمائی، امۃ اللہ یا امامہ۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دیاں دو چچیاں امیر حمزہ دے گھر آئیاں تے دوویں بیٹیاں نے جناب ہند بنت عوف دیاں۔ اس لحاظ دے نال بھی ایک خاتون زمانے دے اندر ممتاز اور منفرد حیثیت رکھ دیاں نے۔ حضرت ہند بنت عوف دی یہ بھی خصوصیت ہے کہ ایک نہیں، دو نہیں، تین نہیں، چار نہیں، 5 تن دے صدقے 5 شہیدان اسلام، 5 شہیدان دی بھی اے سس بنیاں۔ نمبر 1 شہید احد، تاجدار شہداء، نبی پاک دے محبوب چچا حضرت امیر حمزہ۔ وہ اگے میں دس چکے ہیں کہ 2 بیٹیاں نکاح وچ آئیاں، دورے داماد نے جناب امیر حمزہ۔ نمبر 2 شہید احد، جناب عبداللہ بن جہش، نبی پاک دے پھپھو زاد بھائی۔ نمبر 3 شہید مدینہ حضرت فاروق اعظم۔ نمبر 4 شہید کوفہ حضرت علی المرتضی۔ نمبر 5 شہید بدر عبیدہ بن حارث رضی اللہ عنہ۔ اے عبیدہ بن حارث کون نے؟ اے نبی پاک دے تایا زاد نے۔ حضرت نبی پاک صلی اللہ علیہ وسلم دے سب تو بڑے تائے دا نام ہے حارث بن عبد المطلب، انہاں دے بیٹے نے عبیدہ۔ بدر دے میدان اندر سب تو پہلے مجروح اور سب تو آخری شہید حضرت عبیدہ بن حارث نے۔ میں تھوڑی جی گل کھول دینا، جدو بدر دی جنگ شروع ہوئی تے عتبہ نے کوئی آلہ استعمال کیتا تے سب تو پہلا زخم حضرت عبیدہ بن حارث نو ہویا، انہاں دا پاؤں کٹیا گیا، زخمی حالت اس لڑدے لڑدے رہے، 13 بندے شہید ہو چکے میدان بدر، جنگ جیت لئی تے صحابہ کرام نے انہاں نو اٹھا لیا، مدینے وال رخ کر لیا۔ مدینے وال جدو منہ کیتا، تھوڑے میل اجے سفر کیتا، زیادہ اجے سفر باقی، رستے وچ ایک مقام آیا صفرا ینبع البحر، اوتھے جا کے انہاں دا انتقال ہویا، گویا 14ویں شہید آخری شہید عبیدہ بن حارث نے۔ اگر اس لحاظ نال ویکھیے کہ 5 شہیداں دی ماں بنیاں ہند بنت عوف۔ میں عرض کیتی ہے کہ اس عورت نو، اس خاتون نو اللہ نے ایسے شرف عطا کیتے جڑے دوسریاں عورتاں نو نصیب ہوئے نہیں۔ عظیم ترین داماداں دی ساس اور خوش دامن نو ہند بنت عوف آکھیا جاندا ہے۔ اور انہاں دے ہن تسی داماداں دے نام سنو، جوائیاں دے نام سنو۔ پہلے داماد نبی آخر الزمان، تتیمہ دوران، سیاح لا مکان، ماہ حسینہ و جمیلہ، معصوم آمینہ، حضرت جناب امام الانبیاء احمد مجتبی محمد مصطفیٰ علیہ التحیۃ والسلام، آپ دوہرے داماد ہیں۔ حضرت جناب امیر حمزہ، یہ بھی میں گوشت گزار کر چکیا کہ آپ بھی اکارے نہیں، دورے داماد نے۔ نمبر 3 جناب عباس بن عبد المطلب۔ نمبر 4 حضرت جعفر طیار۔ نمبر 5 حضرت ابو بکر صدیق۔ نمبر 6 جناب فاروق اعظم۔ جوائیاں دے نام پہ سن دے ہو، کنی عظیم شخصیات، اچھی بولو سبحان اللہ۔ حضرت جناب فاروق اعظم، تاجدار حلتا، مولا مشکل کشا علی المرتضی،
حضرت جناب طفیل بن حارث، حضرت عبیدہ بن حارث، حضرت عبداللہ بن جہش، شداد بن ہاد، اے سارے صلی اللہ علیہ وآلہ وسلم نے یا رضی اللہ تعالی عنہم اجمعین نے۔ اگلی اور گل سنو، تین ایسے بندے نے جنہاں نے اسلام قبول نہیں کیتا، دو تے ایک تے قبل از اسلام مر گیا، ایک اسلام دے دوران مریا مگر انہیں اسلام قبول نہیں کیتا۔ ایک بندے دا نام ہے مسعود بن عمر ثقفی، ایک قبل از اسلام مر گیا۔ ایک بندے دا نام ہے ابو رحم بن عبد العزا، ان سب تو آخری پڑھن لگا جوائی، شان دنیاوی اعتبار دے نال گھٹ اے دی بھی نہیں، دنیاوی قد کاٹ روب دبدبا عزت منزلت دنیاوی حساب دے نال تھوڑی نہیں۔ ولید بن مغیرہ، ایتھے سبحان اللہ نہیں آخری، چلو کوئی گل نہیں۔ ولید بن مغیرہ اسلام دشمن، بڑے اسلام دے دشمناں وچ ولید بن مغیرہ دا نام ہوتا ہے، اور اے او بدبخت ہے جی دی مذمت دی اندر اللہ تعالیٰ نے قرآن مجید وچ آیتاں نازل کیتیاں۔ اے بھی آپ دا دماد ہے، یعنی اگر دنیاوی اعتبار نال ویکھیے تے ماڑے لیسے دماد نہیں۔ خیر، حضرت ہند نے تسی ہن سوچ دے ہوگے بھی اللہ تعالیٰ نے انہاں کنیاں کو بیٹیاں دتیاں نے تے انہاں کنیاں کو شادیاں کیتیاں نے؟ آپ نے ٹوٹل 3 شادیاں کیتیاں، 3 نکاح کیتے، اور اللہ تعالیٰ نے آپ نو 8 بیٹیاں عطا کیتیاں، 3 نکاح تے 8 بیٹیاں۔ 3 شوہر نے تے 3 وچوں ہی اللہ نے اولاد عطا کیتی۔ پہلے شوہر دا نام ہے خزیمہ بن حارث، اللہ نے ایک بیٹی عطا کی تھی، انہاں دا نام ہے زینب بنت خزیمہ۔ دوسرے خامد دا نام ہے حارث بن حزن بن بجیر، انہاں وچوں اللہ تعالیٰ نے 4 بیٹیاں عطا کی تھیں۔ پہلی بیٹی دا نام ہے میمونہ ام المومنین، جنہاں دا ذکر خیر اج ہے۔ دوسری بیٹی دا نام ہے ام فضل لبابہ کبرا، تیسری بیٹی دا نام ہے ام خالد لبابہ صغرا، چوتھی بیٹی دا نام ہے عزہ بنت حارث۔ یہ 4 بیٹیاں حارث دے نال نکاح کرن تو بعد اللہ نے عطا کی تھی۔ پھر آپ نے تیسرا نکاح کیتا امیس بن ماد بن حارث دے نال، جنہ دا تعلق بنو خثعم دے نال۔ خثعم، اللہ نے 3 بیٹیاں دیتیاں، ایک دا نام رکھیا سلمہ بنت امیس، دوسری دا نام رکھیا اروا بنت امیس، تیسری دا نام رکھیا اسماء بنت امیس۔ ان مزے والی گل دساں، اے اللہ نے 8 بیٹیاں عطا کیتیاں تے 8 دیاں 8 بیٹیاں ہی نبی پاک دی صحابیات نے اور مومنات نے، خود 20 صحابیہ تے اگوں 8 دیاں 8 تیاں بھی نبی پاک دیاں صحابیہ، نبی پاک نال عقیدت اور مودت رکھن والیاں۔ ہن انہاں بیٹیاں دے رشتے کتھے کتھے ہوئے یہ بھی سنو۔ جناب زینب بنت خزیمہ یہ ام المومنین بنیاں، انہاں دا ڈیٹیل نال تسی ذکر سن چکے، مگر میں اجمالی طور تے 1 منٹ دے اندر انہاں دا خلاصہ بیان کر دینا۔ انہاں دی پہلی شادی نبی پاک دے چچا زاد یعنی تایا زاد حضرت طفیل بن حارث نال ہوئی۔ ایویں چند دن شادی رہی، جدائی ہو گئی، طلاق ہو گئی، راما جدا ہو گئی۔ بعد از عدت دوسرا انہاں نے نکاح کیتا انہاں دے چھوٹے بھائی عبیدہ بن حارث دے نال، جڑے بدر وچ شہید ہوئے۔ تیسری شادی او جدوں بدر وچ شہید ہو گئے، انہاں دی عدت گزارنے تو بعد
انہوں نے تیسرا نکاح کیتا حضور دے پھپھی زاد اور صحابی عبداللہ بن جہش رضی اللہ عنہ دے نال۔ اور جدو تیسرا نکاح کیتا کچھ دیر نکاح رہا، مگر عبداللہ بن جہش احد دے میدان شہید ہو گئے۔ انہاں دی عدت گزارنے تو بعد نبی اکرم صلی اللہ علیہ وسلم نے سہارا دین دا ارادہ فرما کے اپنے حبالہ عقد وچ لے لیا، نکاح وچ لے لیا، یعنی چوتھی تھان تے آ کے نبی پاک دے نال نکاح ہویا۔ کوشش کرنی چاہیے کہ نکاح تو خالی مسلمان بالغ مرد بھی نہ رہے تے بالغ عورت بھی نہ رہے، کوشش کرنی چاہیے۔ حضرت عبد الرحمن بن عوف رضی اللہ تعالی عنہ دا قول میرے سامنے آ گیا، میں نو ذہن وچ آ گیا۔ آپ تو سوال کیتا گیا کہ آپ عمر دے کیڑے سٹیج وچ جا کے خیر میں سمجھ دیو کہ میں نکاح تو بغیر بھی ہن زندگی بسر کر سکنا؟ آپ نے فرمایا کیڑی سٹیج دی گل کرنی؟ عمر دا بلوغت تو بعد ہر حصہ نکاح دے وچ گزرنا چاہیے۔ اور آپ نے فرمایا کہ میری سانس اڑی ہوئے حالت فضا اور نزع دے وچ میں ہوا، مینوں اللہ توفیق دے تے میں اس ویلے بھی نکاح تو خالی نہ رواں۔ ساڈے ہاں بڑی بڑی قباحت ہے، ایک عورت نو طلاق ہو گئی ہے، انہوں قبول کوئی نہیں کردا، دوسری جگہ تے اودا نکاح ہو گیا، انبن ہو گئی یا فوت ہو گیا، پھر لوگ انہوں بالکل دھتکار دیندے نے۔ تیسری جگہ تے نکاح ہو گیا تے پھر بالکل ہی کھاتی ختم، بلکہ تیسری جگہ تے خود عورت بھی جان واسطے تیار نہیں۔ بھائی میاں تیری عزت زیادہ ہے یا ام المومنین زینب بنت خزیمہ دی زیادہ ہے؟ زینب بنت خزیمہ ام المومنین اونے لستنہ، جنہ دے بارے اللہ نے فرمایا اللہ نے احسان دیتی ہے کہ میرے نبی دیاں بیویاں ایسیاں نے جنہ دی طرح زمانے وچ عورت کوئی ہو ہی نہیں سکتی۔ انی عزت دے تاج جنہوں اللہ نے عطا کیتے نے چوتھی تھاں تے نکاح ہویا مصطفیٰ کریم دے نال۔ نکاح تو خالی نہیں رہی۔ اگے چلیے، جناب ہند بنت عوف دی دوسری شادی ہوئی حارث بن حزم دے نال۔ اللہ نے بیٹی عطا کی تھی، نام رکھیا برہ، جنہاں نو جناب میمونہ آکھیا جاتا ہے۔ نبی پاک نے انہاں دا نام تبدیل کیتا ہے۔ جناب میمونہ بنت حارث، انہاں دی پہلی شادی ہوئی مسعود بن عمر سقفی دے نال، طلاق ہو گئی۔ دوسری شادی ہوئی ابو رحم عبد العزا دے نال، ابو رحم عبد العزا انتقال کر گیا۔ پھر جناب میمونہ نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے حرم دی عزت بڑھ کے او شان عطا کی تھی، او شان حاصل کی تھی جڑی اللہ نے دوسری ازواج مطہرات نو عطا فرمائی ہے۔ آپ دا نکاح ڈیٹیل دے نال اگلے جمعے پڑھا گا اور بڑا لطف آوے گا۔ تیسری بیٹی اللہ نے عطا کی تھی، نام رکھیا لبابہ۔ چوتھی بیٹی اللہ نے عطا کی تھی، او دا بھی نام رکھیا لبابہ، مگر جڑی وڈی سی او دا نام کر دیتا لبابہ کبرا، تے چھوٹی دا نام رکھ چھڑیا لبابہ صغرا۔ اے عرب چلدا سی، جی میں اللہ نے امام حسین نو بیٹا دیتا، نام رکھیا علی، پھر اللہ نے بیٹا دیتا تے نام او دا بھی رکھ چھڑیا علی۔ لوکاں کہ جناب ایک ہی، آپ نے فرمایا انہوں علی اکبر کر دینے ہیں، انہوں علی اصغر کر دینے ہیں۔ اللہ نے پھر بیٹا دیتا، نام رکھیا علی۔ لوکاں کہ جناب ہون کی، آپ نے فرمایا وڈے نو علی اکبر کر دینے ہیں، وچکار لے نو علی اوسط کر دینے ہیں، چھوٹے نو علی اصغر بڑھا دینے ہیں۔ یعنی یہ نظام چلدا سی۔ انہاں نو جناب لبابہ نو کبرا بنا دیتا گیا، دوسری لبابہ نو صغرا بنا دیتا گیا، لیکن دوہاں دی کنیت لبابہ کبرا، انہاں نو کیا جاندا ہے ام فضل۔
انہاں دی اکو ہی شادی ہوئی ہے، نبی پاک دے سگے تایا بندے نے، ویسے چچا بول دینے اسی، حضرت جناب عباس بن عبد المطلب دے نال، حضرت فضل ابن عباس، قسم ابن عباس، عبداللہ ابن عباس مفسر قرآن جیسے آپ دی ہی اولاد نے ام فضل دے۔ دوسری بیٹی لبابہ صغرا ام خالد، انہاں دی شادی ہوئی ہے ولید بن مغیرہ دے نال۔ ہن او اسلام دشمن ہے تے اے نبی پاک دی صحابیہ نے۔ حضرت خالد بن ولید دا سگا باپ ہے ولید بن مغیرہ۔ اس تو میں اگے بھی ایک اصول دینا ہونا تواڈے سامنے، آج پھر میں رکھن لگا، جان بوجھ کے رکھن لگا۔ اے اصول میں ایک مثال دے طور تے پیش کرنا، اے شخصیت نے جنہاں دی اساں تعریف کرنی ہے یا اساں تردید کرنی ہے، تضمین کرنی ہے، اس شخصیت دی وجہ تو نہ اتلے نو ٹھیس پہنچے نہ تھلے والے نو ٹھیس پہنچے، یہ ذہن اس رکھو۔ افراط و تفرید دا شکار ہو جاؤ گے، گمراہ ہو جاؤ گے۔ اے دی وجہ تو اتلے نو بھی تکلیف نہ ہوئے تے تھلے بھی تکلیف نہ ہوئے، اے تھلے والے دی وجہ تو وچکار والے نو تکلیف نہ ہوئے تے اتے والے دی وجہ تو بھی وچکار والے نو تکلیف نہ ہو۔ مثلا اور میں تواڈے سامنے اج گل کھولی ہے، ولید بن مغیرہ اے او بندہ ہے جے بارے اللہ نے فرمایا محبوب اے حلال دا ہے ہی نہ۔ قرآن پاک وچ کئی آیات نے، تقریباً 10 آیات نازل ہوئی، لیکن ہن انہاں دا بیٹا خالد بن ولید بن مغیرہ دا سگا بیٹا خالد بن ولید صحابی رسول ہے۔ ولید بن مغیرہ دا سگا بیٹا ولید بن ولید بھی صحابی رسول ہے۔ ولید بن مغیرہ دی سگی بیٹی ناجیہ بنت ولید نبی پاک دی صحابی ہے، اے دی سگی بیٹی فاطمہ بنت ولید نبی پاک دی صحابی ہے۔ او بھائی اے ولید بن مغیرہ جو کچھ ہے اینو رکھنا اون دے تک، اے دی وجہ تو حضرت خالد بن ولید نو تکلیف نہیں ہونی چاہیے، اے دی وجہ تو جناب ناجیہ بنت ولید نو تکلیف نہیں ہونی چاہیے، ولید بن ولید نو تکلیف نہیں ہونی چاہیے۔ میں مثال پیش کر چھڑنا، ابو جہل، اچھا عام طور تے اے بھی ایک لوگاں دا ذہن ہے اور دسیا بھی جاندا ہے کہ نبی پاک دا سگا چچا ہے، نہیں، حضور ہاشمی قریشی نے تے ابو جہل مخزومی قریشی، او بنو مخزوم وچوں ہے، حضور ہاشمی نے، انہاں دے قبائل وکھرے وکھرے نے، کوئی خونی رشتہ نہیں، ایک کوئی رشتہ بندا ہے، او اے وے کہ جڑے محلے وچ نبی پاک رہندے سن اوتھے اے ابو جہل بھی رہندا سی، بس محلہ ہے، ورنہ کوئی خونی رشتہ داری نہیں، دور دی۔ وہ ابو جہل ابو لہب، او تو بول دے ابو لہب تو لوکی ابو جہل بول کے پھر دونوں نے اکٹھا چاچا بول چھڑ دے، حالانکہ ایسی گل نہیں۔ اگے سنو، ابو جہل دا بیٹا اکرمہ او صحابی رسول نے، کسے بندے نے انہاں نو یعنی جن نے مینا ماریا وہ بھی صحابی سے، انہاں نے مینا ماریا بے تو ہے تے ابو جہل دا پتر ہی نا، وہ نبی پاک دی بارگاہ شکایت لے کے آیا، یا رسول اللہ مینوں میرے باپ دا مینا مار دے پیا۔ حضور نے منع فرمایا، حضور نے فرمایا او دے عمل او دے نال، اے دے عمل اے دے نال، فلہذا کسے بھی صحابی نو تکلیف نہ پہنچے، کسے نبی دے غلام نو تکلیف نہ پہنچے، جیڑا جدا جرم ہے اوتھے تک رکھیا جائے اور زبان نو لگام دے کے رکھیا جائے۔ کئی لوگ نے جڑے ایتھے آ کے پھسل جاندے ہیں، عمر ابن سعد اسی انہوں کتا بھی آکھ لینا، کمینہ بھی آکھ لینا، بغیرت بھی آکھ لینا، سارا کچھ جو لیکن اے دی حد تک، چونکہ انہیں اہل بیت نو تنگ کی تھی اور بڑی انہیں تکلیف دیتی ہے، سن دلی تکلیف ہے تے تائیں اسی آنے نا، لیکن عمر بن سعد انہوں دیکھنا کدا بیٹا ہے، حضرت سعد بن ابی وقاص دا بیٹا، اشرف بشرہ صحابی،
حضرت سعد بن ابی وقاص نو امر دی وجہ تو کوئی تکلیف نہیں دینی. اللہ حاضر کیا اگے چلو. پانچویں بیٹی عزہ بنت حارث زیاد بن مالک دی بیوی نے، یہ نجد دے علاقے وچ. چھویں بیٹی اروا بنت امیس، بلکہ چھویں بیٹی سلمہ بنت امیس. پہلا نکاح امیر حمزہ دے نال ہویا، جدائی ہو گئی، طلاق ہو گئی. پھر ستویں بیٹی حضرت سلمہ بنت امیس، پہلا نکاح حضرت امیر حمزہ دے نال ہویا، بیٹی پیدا ہوئی امامہ. بعد از شہادت امیر حمزہ انہاں دا دوسرا نکاح صحابی رسول شداد بن ہاد نال ہویا، انہاں دے نال جدائی ہو گئی. تے تیسرا نکاح جناب فاروق اعظم مرید مصطفیٰ مراد مصطفیٰ دے نال ہویا. میں اور تہاڈا رانجھا راضی کرن لگا، ایویں ایک منٹ اور گل سن لو. ایک اٹھویں بیٹی جڑی مشہور ترین نے اسماء بنت امیس، انہاں دا پہلا نکاح حضرت علی دے بھائی جعفر طیار دے نال ہویا، جنہاں وچوں محمد بن جعفر، اون بن جعفر، عبداللہ بن جعفر طیار پیدا ہوئے. جنگ موتا وچ جعفر طیار شہید ہو گئے. تے عدت گزارن تو بعد حضرت ابو بکر صدیق نے انہاں نو اپنے نکاح وچ لیا. اللہ نے بیٹا عطا کیتا جی دا نام رکھیا محمد بن ابو بکر. ابو بکر وصال کر گئے. انہاں دی عدت گزارنے تو بعد حضرت علی نے اپنے نکاح وچ لیا. دو بیٹے پیدا ہوئے، ایک دا نام علی نے اپنے بیٹے دا نام علی رکھیا تے دوسرے دا نام یحییٰ رکھیا. اور اے اسماء بنت امیس حضرت فاطمہ الزہرا دی روزانہ بلا ناغا خدمت کر دیا سن بعد از وصال مصطفیٰ. اور جدو حضرت فاطمہ الزہرا دا انتقال ہوئے اس ویلے بھی اے ہی حضرت فاطمہ دی بارگاہ وچ سن. جناب فاطمہ نے جڑی مشاورت کیتی سی بھی میرا کوئی میری میت دا کوئی بندہ حیات دا حساب نہ لگا سکے کہ فاطمہ دا جسم کتنا کوئے، کتنی لمبا تے کتنا. آپ نے مشورہ منگیا اس عورت کو، جناب اسماء بنت امیس کو. تے انہاں نے عرض کیتی بی بی کوئی پریشانی والی گل نہیں، جدوں فوت ہو جاؤ گے تہاڈی میت دی چارپائی دے اوتے اسی انج دی سیٹنگ کران گے کہ کسی بندے نو پتہ ہی نہیں لگے گا کہ فاطمہ الزہرا دا جسم کتنا ہے، جسامت کتنی ہے. انہوں نے پھر شاخہ لگا کے ایک جھونپڑی بنا کے حضرت فاطمہ الزہرا نو نمونے دے طور تے پیش کیتے. حضرت فاطمہ الزہرا نے پھر انہوں بڑا خوش دلی نال قبول فرمایا کہ بہت اچھا، اور اسی طرح کیتا گیا. یعنی اے بی بی حضرت جناب اسماء بنت امیس فاطمہ الزہرا دی بھی کنیز سن. انہاں دے وصال تو بعد جناب علی المرتضیٰ نے انہاں نو اپنے نکاح وچ لے لیا. ہن آؤ آخری گل کریے. یہ گل سن چکے ہو کہ 8 بہناں نے تے 8 دیاں 8 ہی مومنات نے، 8 دیاں 8 ہی صحابیات نے. اچھا پھر صحابیات بھی ایسیاں، مومنات بھی ایسیاں کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دی مبارک زبان دے وچوں انہاں دے ایمان دی گواہی ساڈے تک پہنچی. ایک بار سبحان اللہ کو میں پیش کرا. حضرت جناب قریب فرما دے نے میں عبداللہ ابن عباس تو سنیا. عبداللہ ابن عباس فرما دے نے نبی اکرم صلی اللہ علیہ وسلم جدو بھی ایمان والیاں عورتاں دا تذکرہ فرما دے تے سب تو پہلا نمبر حضرت میمونہ ام المؤمنین دا رکھ دے سن. ام المؤمنین میمونہ دے بارے نبی پاک نے فرمایا الاخوات مؤمنات. اے دا مفہوم میں پڑھ لگا ایک باری اچھی سبحان اللہ. حضرت جناب عبداللہ ابن عباس نبی نے صحابی تھے، نبی پاک دے پتریر فرما دے نے نبی پاک نے فرمایا لوگو اے 8 بہنوں نے ایک بھی بہن ایسی نہیں جنہوں اللہ نے ایمان دی دولت نہ عطا کی تھی. 8 دیاں 8 بہنوں اللہ نے ایمان دی دولت نہ نواز رکھے آئے.
تو میں کسے دے ایمان دی گواہی دئیے بڑی بات ہے، لیکن جنہ دے ایمان دی گواہی خود محمد مصطفیٰ دے نبی پاک دی گواہی نالو موت بر گواہی کسے دی نہیں ہو سکتی۔ حضرت جناب میمونہ رضی اللہ عنہ آپ نے کدو ایمان قبول کیتا تے کیویں قبول کیتا؟ آپ دی بہن ام فضل لو بابا آمیریہ نبی پاک دی جڑی چچی نے انہاں نے حضرت خدیجہ الکبریٰ تو بعد دوسرے نمبر تے کلمہ پڑھے۔ ایک دن اپنی بہن میمونہ پرہ نو لے کے بیٹھ گئیاں، آکھن لگیاں پرہ یعنی میمونہ، برہ تو نام نبی پاک نے تبدیل کر چھڑیا سی، آکھن لگیاں اے برہ اے میمونہ میں تیرے نال اس گل دا اظہار کرن لگیاں، میں محمد تے ایمان لیا چکیاں، میں محمد تے رب تے ایمان رکھنیاں، میں کسے بت دے اگے جھک کے راضی نہیں، میں بتاں نو ٹھوکر مار چکیاں۔ اے میری بہن میں تے تینوں آکھاں گی تو بھی اسلام قبول کر لے، تو بھی اسلام قبول کر کے مسلمانہ دی اندر شامل ہو جا۔ آکھن لگیاں بہن کی اسلام دے قواعد ضوابط نے، اسلام دی بنیادی چیزاں کی نے؟ آپ نے فرمایا پہلی بنیادی چیزیں میں محمد فرما دے نے اے جڑے بت تساں ہتھاں دے نال بنائے نے اے پوجا دے لائق نہیں، پرستش دے لائق نہیں، عبادت دے لائق نہیں، عبادت دے لائق صرف وہ ذات ہے جڑی کائنات دی تخلیق کرنا لی ہے، جڑا خالق کائنات بھی ہے، جڑا مالک کائنات بھی ہے، جڑا مالک شش جہات بھی ہے، جن نے زمین و آسمانہ نو پیدا کیتا، جن نے انسانہ نو پیدا کیتا، جس نے جنہ نو تخلیق فرمایا۔ محمد فرما دے نے میں اللہ دا رسول ہاں، انہاں دے تے جبریل وحی لے کے آندے نے۔ جناب میمونہ اسلام دی طرف مائل ہو گئیاں، جدو جناب ام فضل نے اسلام دے بارے آگہی دیتی، حضرت جناب میمونہ اچھی زبان دے نال کلمۃ الحق بیان کر کے اپنی بہن دے سامنے، اپنی ہمشیرہ دے سامنے، اپنی بہن دے سامنے اپنے ایمان دی گواہی دین لگ پئیاں۔ جدو حضرت میمونہ حضرت پرہ اپنے ایمان دی گواہی کلمۃ الحق پڑھ کے دین لگ پئیاں، اپنی بہن دا ہاتھ پکڑ کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دی بارگاہ وچ لے کے آ گئیاں، عرض کردیاں نے سونیا اے میری ہمشیرے سونیا انہیں کئی باری آج میرے سامنے کلمۃ الحق پڑھ کے اپنے ایمان دی گواہی اپنے ایمان دا ثبوت دے چھڑی ہے، پر سونیا میں چاہنیاں جویں میں دے ایمان دی گواہی گواہ بنیاں ایویں تسی بھی اے دے ایمان دی گواہ بن جاؤ، اسلام قبول کرنے دی گواہ بن جاؤ۔ میرے نبی نے فرمایا میمونہ اے برہ بول، میرے سامنے بھی اس کلمے دا اقرار اظہار کر۔ حضرت میمونہ پڑھ دیا نے لا الہ الا اللہ الا اللہ لا الہ جو شان ہے احمد پیارے دام، نئی شان او عالم سارے دا، نئی کوئی مثل اس راج دولارے دا، پڑھئے لا الہ الا اللہ لا الہ جو شان ہے احمد پیارے دام،
کوئی مثل اس راج دولارے دا پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا اے کلمہ ساتھی فرق نہ زیرہ زبرادہ پڑھیے لا اگلی کیا گل بھی سن لو وچ قبر دل گھبراوے گا اوتھے کوئی نہ آڑ بچاوے گا اوتھے کملی والا آوے گا پڑھیے لا میں پڑھ دینا مگر ایک باری پھر اونچی بولو لا الہ وچ قبر دل گھبراوے گا اوتھے کوئی نہ آڑ بچاوے گا بس کملی والا آوے گا پڑھیے لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وازواجہ وسلم اگلے جمعے دساں گا بھئی آپ دا نکاح کیویں ہویا تے کتھے ہویا انشاءاللہ بڑا لطف امیز اور دل اویز تذکرہ ہے۔ والسلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔